تحتها الانہار خالدین فی کے پنجواں سپارہ جے خالدین فیہا ابدا خالدین فیہا ابدا لہم ازواج مطہرۃ لہم ازواج مطہرۃ وندخلہم ظلا ظلیلا۔ اللہ فرماندے نے کچھ بندے نیک عمل کرنے والے اللہ پاک نو راضی کرنے والے جنہاں نو اللہ قیامت والے دن اپنی جنت بھی عطا کرنگے اور اپنی رحمتاں دے سایاں دے نیچے اللہ انہاں بندیاں نو جگہ بھی عطا فرمانگے۔ میں وقت ضائع نہیں کرنا چاہتا، حدیث جلدی جلدی سنا کے بعد مکانی جانا۔ حدیث صحیح البخاری اندر آمینہ دلال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے سبعۃ یظلھم اللہ فی ظل، سات عظیم لوگاں دا ذکر ہونے لگیا جے، فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، فرمایا قیامت دا دن ہوئے گا کسے قسم دا سایہ نہیں ہوئے گا، ایک اللہ دے عرش دا ہوئے گا۔ وہ کنہ لوگاں نو ملے گا، صرف 7 قسم دے بندیاں نو ملے گا۔ انہاں بھی جو پہلا بندہ سنو 7 بندے اور 7 بندیاں دیاں 7 خوبیاں مار نظر اپنے گریبان اندر رمضان المبارک دے دوسرے خطبہ جمعہ اندر مسجد البدر تے ممبر دا پیغام میں فقیر دے لیاں جوڑیاں اندر رکھنا چاہنا۔ آقا فرماندے نے پہلا بندہ امام عادل، امام عادل، پھر سنو کسے غلط فہمی اندر نہ رہا جے، امام عادل فرمایا عدل کرنے والا انصاف کرنے والا حکمران، کل قیامت دا دن ہوئے گا جنہوں عدل کرنے والا انصاف کرنے والا حکمران اللہ دی عدالت اندر آئے گا، اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ دے دینگے۔ قرآن پاک سنیے، اللہ فرماندے نے کائنات دیو لوگو ان اللہ یامر بالعدل والاحسان، اللہ حکم دے رہے نے عدل اور نیکی دا۔ حدیث پاک اندر لکھی ہے، آمینہ دلال نے فرمایا میاں ادھر ویکھو، سجا کھبا ویکھنا چھٹو میرے وال ویکھو، نبی پاک نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا عدل کرنے والے انصاف کرنے والے علاقے دا ذمہ دار ہوئے، پنڈ دا ذمہ دار ہوئے، ضلع تحصیل دا یا صوبے ملک دا ذمہ دار ہوئے، اور سنو حکمرانوں تو آٹی گل